میرے ال توجہ کر کے بولو اچھی آواز نال سبحان اللہ۔ حضرت امام حسین سرکار دی گل شروع کرنے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی لخت جگر نور نظر حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت بی بی فاطمہ الزہرا نبی پاک دی چوتھی بیٹی دے پتر نے او بیلی نکرے جو بیٹھے ویکھو چپ کر کے نہ میں بے کالا جوڑا پائے اچھی بول ایک وری ایویں نہ بو مرو اچھی بولو سارے بیلی سبحان اللہ۔ ایدر ویکھو سنیا حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی سرکار دی چوتھی بیٹی آج کلے بھی روڑا بڑا پیا ہویا کہ حضور دی کوئی بیٹی سی لعنت پہ گئی ہے نبی سرکار صلی اللہ علیہ وسلم دی ذات تے جھوٹ بول دینے میرے نبی سائیں دی ایک بیٹی نہیں بلکہ 4 بیٹیاں نے تے چوتھی بیٹی فاطمہ دے پتر حسین نے 4 بیٹیاں حضور دیاں حضرت بی بی زینب حضرت ام کلثوم حضرت رقیہ حضرت فاطمہ الزہرا ہاں 4 بیٹیاں دے منن والے اچھی بولیا جی سبحان اللہ۔ لعنتاں جو پیاں جنہاں دے مقدراں چ لعنت ہووے جدے نصیباں چ لعنت ہووے او نہ پاکاں دا نام لے کے بھی لعنت لے لیندا ہے۔ ایتھے ایک لطیفہ یاد آیا ہے آنکھوں تے تو انہوں سنا دینا سبق امود لطیفہ ہے سبق امود لطیفہ ہے تو سا میرے علوے کیا جے میں گل پہ کرنا گوانڈی مسجد شریف دے گوانڈی چاہ دا بڑا شوقین سی بابا چاہ دا بڑا شوقین سی نونو آخ دے جا گاں چوک لایا چاہ پکا لئیے گاں ایڈی اصیل سی جدوں ہی جانا جلے جڑا پایا ہونا بس انہیں دے دینا چو لینا نونے گونی چکی دے گاں دے تھلے جا بیٹھی بس گاں جے پسمانی آلی سی نال مسیت دا سپیکر چلیا چلو کوئی صلات پڑے تھے بندے نو پتہ لگ جاندہ بانگا ہوئے یا کوئی پہلے بسم اللہ شریف پڑھ لوے دے لوگاں نو پتہ لگ جاندہ ہے آدھا سدھے پدرے ہو کے ہو جاندے نے دل دماغ ادھر لگ جاندہ ہے مسیح دا سپیکر بھولے ہے جو ہی انہیں گاں پسماؤن دی کی تھی ہے ادھروں مولوی اور آنے پھوک ماریا گاں چمی تے پران جا پئی گاؤنی کدائیں گئی گاں کدائیں گئی گونی ویلی لے کے آئیے آگ دیے بابا گاں نہیں ملی کیوں آخے مولوی نے پھوک مارے آئے گاں اڈیے پران جا پئیے انہیں آکھا پتر گونی رکھ دے جدے نصیباں چ لعنت ہووے او مسیتے کھڑو کے بھی لے لیندے جدے نصیباں چ لعنت ہووے او مسیتے بھی لعنت لے لیندے ایویں جڑا اہل بیت دا منکر ہوئے جنہوں کئیاں نو آکھے کہ فاطمہ ہی بیٹی ہے تے بس مولا حسین پاکی نے بس فاطمہ تے حسین تے علی بس انہاں تو علاوہ میں کسے نو نہیں ماندا آکھاں گا اے بے شرماں بزرگ فرماؤندے نے کئی نیکی کر کے بھی لعنت لیندے نے تساں ظاہر تے لوکاں دے سامنے نیکی کر دے جے لیکن لعنت تو سوا کچھ نہیں لیندے ہو آپ دی ایک بیٹی نہیں 4 بیٹیاں نے چوتھی بیٹی حضرت بی بی فاطمہ نے انہاں دا پتر حضرت امام حسن نے انہاں دا پتر امام حسین نے انہاں دا پتر امام محسن 3 بھیرا نے اچھا کئی بیلی وے سوچتے پہ ہون گئے امام حسن دا تو چلو سنے ہیں بھی حسین دے بھرا نے مولا حسین دے بھرا نے امام حسن امام محسن کدھروں آ گیا ہے یہ جی میں تسی لکایا ہویا ہے نا امام حسن نو
شبیل لگی کھلوتی ہے، پانی پیتی جاؤ، کھلو ایک باری پانی پی لو، اے چاولا دا شاپر لئی جاؤ، کھیر دی ڈولی لئی جاؤ، کی آخے مولا حسین دا لنگر ہے۔ میں کہا بچے مرنے نہ مرادو، کدے 5 ربیع الاول نو ہی سبیل لائی جے تے مولا حسین دا لنگر لئی جاؤ۔ ہن بولو تو صحیح، 5 ربیع الاول نو شہادت ہے امام حسن ہے، آپا کنی مسجد بھری ہوئی ہے، کدی تساں آپا رل مل کے کدی کسے گھر دے بوئے اگے ٹپ لا کے پانی ونڈیا ہوئے، کدی کھیر دی پیالی ونڈی ہوئے، کدے تساں چولاں دا شاپر لنگ دے نہ دیتا ہوئے، کہ امام حسن زہر دے کے شہید کیتے گئے نے، اور ایڈی زہر بھیانک سی اور زہر قاتل سی کہ جتھوں جتھوں گزر دی گئی ہتھوں جناب دے جسم دے عذات آندرہ ساریاں کٹ دی گئی تیراب آنگوں، ہر شے کٹ کے انہیں فنا کر دیتی۔ ایدی دردناک قضیت نال شہید حضرت امام حسن پاک نو کیتا گیا ہے، لیکن قوم دی مت ماری ہوئی ہے، کدی امام حسن پاک دا ختم نہیں دیوایا۔ وڈا پتر امام مولا علی دا دیوائے ختم کیوں؟ امام حسن بچے مارے کھاٹے، بس فدا چلی، ایران اللہ آئیے فدا، ہوا آئیے ایران اللہ ہوا چل پئیے، مولا حسین تے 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 مولا حسین مولا حسین با گیا حسن بھی گیا تے محسن بھی امام گئے، 3 دھیاں بھی رسول دیاں گئیاں۔ اساں مولا حسین دے دشمن نہیں، لانتی ہے وہ بندہ جدے دل وچ بغض حسین ہوئے، آکھو آمین۔ لعنت ہوئے خدا رسول دی ہوندے اتے جدے دل وچ مولا حسین دا بغض ہوئے، آکھو آمین۔ لیکن جڑا بندہ ڈنڈی مارے تو بھی اہل بیت وچ کچھ تے شرم کرنی چاہیے نا، بندے ڈوب کے مرنا چاہیے بھی جی اگر مولا حسین دا نعرہ لانے آتے امام حسن نے ساڈا کی قصور کیتا ہے جنہاں نو ایڈی دردناک موت دتی گئی، ایڈی عذیت نال آپ کو شہید کیتا گیا، انہاں دا کیوں نہیں نعرہ مار دے سی، کیوں نہیں ختم دیوان دے، کیوں نہیں انہاں دا سا عرس مناؤ دے، کیوں نہیں 5 ربیع الاول نو انہاں دی نیاد ونڈ دے؟ جی میں کسی دا جھنڈا ویکھیا ہے اوویں اسی بھی جھنڈے کاٹ لے نا، بس جی میں کسی نے ویکھیا نیٹ تے، جی میں کسی نے ویکھیا اگلے پچھلے نو اوویں ادھر چل پیا، بس ٹھیک ہے۔ اوے عمر اللہ تعالیٰ عمر خضری دے وے ساڑھے سندر والے بابے نے، فرید آباد دا شالا لاڑا جیندہ رہے جنہیں آکے وانڈ کیتی ہے اور دسیا ہے سنی آن دے قاتلین ہوئے جمعراتی ملا نو پتہ ہی کوئی نہیں سی قسم ذات دی بھی مولا حسن بھی ہے کہ نہیں۔ امیر معاویہ پاک، امام حسن پاک، حضرت سیدنا امام محسن پاک، انہاں دا آکے جے تعارف کرایا تے دسیا تے اس بھولی دنیا نو آکے اس بابے چشتی دسیا نہ ہم مرو کیوں سارے ایران دی ہوا دے وچی تسی اڈے پھر دے جے۔ سانو تے انہاں کو نہیں پتہ سی 5 ربیع الاول نو حضرت امام حسن پاک دی شہادت ہے نا، چتہ ہی کوئی نہیں سی۔ ہون جو سبیلہ لگیاں کھلے نا، میں نہیں آخدا تو سمنڈو نا، میں تے آپ ختم شریف مولا حسین دا دعانا ہے آج دیکھا لاندے پہ، میں ختم تو نہیں روکدا، میں یہ پہ نا آج جو اسی لانے پہ 5 ربیع الاول نو کیوں نہیں بڑھے دے تسی؟ میاں صاحب پہ آندے نا کہ دس دائی کوئی نہیں کوئی، دسے کون؟ چلو تم ادھر ہو جدھر کی ہوا، شیر بھی مولا حسین دیتے، کربلا دیتے، آج دے جمعے تے بندے بڑے روندے پہ ہونے لیں، کچھ دوجے ذاکر تے کچھ ساڑھے کنجر ذاکر، ایک قوم نو رواندے پہ نا حال ہے وہ جڑ گئی جو حسین دی روو، جنہ دا حسین مریا ہے روو، ساڑھا حسین جنتی جوانہ دا سردار ہے۔ اچھا ایمانداری نہ دسو پاکستانی فوجی جو مر رہے انہوں شہیدی وہ تمغہ دیں دے نا کہ نہیں؟ شہیدی تمغہ دے کے تے انہوں توپان دی سلامی دیں دے کی دیں دے؟ اچھا توپان دی سلامی دیں دے یا سارے فوجی کرنل جرنل نیڑے ہو کے اندھے پٹ دینا؟ بول دے دیں کہ تو صحیح مرو تو تھا کیڑا ناٹ بے دے
اور ناٹ ویکھ دیو کہ نہیں؟ پاکستانی آج 15ویں صدی جو فوجی مرے انہوں توپاں دی سلامی دیں دیں کہ نہیں؟ وہ دے ہوتے فوجی کھلو کے تے جناب مار دینے سلوٹ کے نہیں؟ اچھا جڑا پاکستانی فوجی مرے انہوں تے توپاں دی سلامی ہے تے جڑا حسین مولا علی دا پتر شہید ہویا ہے تے سچا شہید ہویا ہے تے جڑا ہے بھی خون رسول ہے ہونا جو تے تُسے پٹو تے روو تے آل حسین تا مر گئے دا مطلب ہے حسین چنگا نہیں کیتا حسین نہ چنگا کیتا ہے تے نہ حسین نال چنگا ہویا ہے تا ہی پٹ دے پائے نا جے حسین چنگا کیتا ہوندا تے حسین پاک سرکار نال چنگا ہویا ہوندا تے موڑا شان دے واہ حسین واہ حسین واہ حسین واہ حسین اچھی بولو سبحان اللہ